کریم جڑا ماں نالوں 70 گنا زیادہ پیار کرن والا ہے او رب کریم نے مینوں تے تینوں بنایا سی وما خلقت الجن والانس الا ليعبدون لبیک لبیک یا رسول اللہ لبیک اس واسطے بنایا کہ میری عبادت کرن لیکن ہائے افسوس کہ جناب اعلیٰ سی اس میں عورتیں پورے نہ اترے اس مقصد نو پورا نہ کیتا جڑے مقصد واسطے رب کریم نے سانو بنایا سی حالانکہ انہیں حضرت انسان نو پڑھا کے فرمایا یاد رکھو میرے بندیا میں او تیرا رب الذی خلقک فسواک فعدلک او تیرا رب جنہیں تینو متوازی بنایا مطلب کہ یہ جتھے تیری اکھ لگڑی ہے اتھے تیرے کان نہیں لائے جتھے تیرے کان لگڑے نے اتھے تیرے ہونٹ نہیں لائے جتھے تیرے ہونٹ لگڑے نے اتھے تیرے بھروٹے نہیں لائے ہر چیز اپنے تھان ٹکانے تے بڑا چھوڑی ہے اے میرے بندیا میں تینوں بڑا کے کی کیتا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا میں تیرے وچ دو طاقتہ رکھ چھوڑی ہے ایک نیکی دی طاقت رکھ چھوڑی ہے ایک برائی دی طاقت رکھ چھوڑی ہے پھر تینوں دو رستے بھی دس چھوڑے نے قد افلح من زکاها وقد خاب من دساها کامیاب اویو سی جو اپنے اندر نو پاک کر لے گا وہ برباد ہو جائے گا وہ ناکام ہو جائے گا جنہیں اپنے اندر نو ناپاک کیتا اور جناب اعلیٰ 384 آلے بھی سوال کر رہے ہیں جناب آلے لاہور آلے پنجاب آلے پاکستان آلے پورے جہان آلے سوال کر رہے والے کہا دیتے تو کہہ دیتا ہے کہ کامیاب ہوئی ہوئے گا جنہا اندر پاک ہوئے گا میں نو دس میرا اندر پاک کے میں ہو سی رب سونے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اسوۃ الحسنہ تو آڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے جو میرا حبیب کرے تو سوئے کرنا ہے جو آکھے ہو تو سا بننا ہے تے بس اتنی پیغام ہے جس نبی دی جانب اشارہ کیتا گیا اس پیارے نبی نے اپنی امت رو دے حق بھی دسے نے وہ دے حقوق بھی دسے نے وہ دے فرائض بھی دسے نے ہر بندے نے کچھ حقوق ہوندے نے کچھ ہوندے فرائض ہوندے نے فرض ہوندے ادا کرنا ہوندہ ہے حق ہونے لینا ہونے کچھ بولو لیکن اسی کی کر رہے ہو اسی آنے فرض ادا نہ کرنا پوئے لیکن سانو ساڑا حق مل جائے یہ ہوئے گا لیا جب سوڑے نبی رحمت نے فرمایا القاسم و حبیب اللہ محنت والا اللہ دا یار ہونا آیا اور بندہ محنت نہ کرے تے آنکھیں میں اللہ دا حبیب بڑھ جاؤں یہ ہوئی گا لے جب سوڑے نبی فرمایا نماز میرے اکھاں دی ٹھنڈک ہے نماز دے نیڑے نہ جائیے تے آنکھیں حضور دی اکھاں ٹھنڈیاں ہو جاؤں ساڑے والو یہ ہوئی گا لے جب سوڑے نبی فرمایا بات نظر الہ وجہ الوالدین عبادہ ماں پیو دا چہرہ تکڑا عبادت ہے اب ماں پیو مندہ بولیے تے آکھئے عبادت دا ثواب بھی ملنا رہے اے جو نہیں ہونا میرے پیارے ہو یاد رکھو جے دنیا تے آخرت دی بھلائی چاہنے ہو رستہ اوہی ہے جو سونا نبی لے کے آیا آئیے جناب اعلیٰ میں دونوں 14 صدیاں پہلے لے کے جانا چاہنا میں خاص طور تے انہاں بچیاں نال گل کرنا چاہنا میں انہاں منڈیاں نال گل کرنا چاہنا جنہاں نے ہتھاں وچ موبائل لے آکے نمازاں دا وقت بھی لے آیا جنہاں نے ہتھاں وچ گیند بلے نے آکے اماں تے ابے دی خدمت دا وقت بھی لے آیا میں انہاں بچیاں نال گل کرنا چاہنا جنہوں موبائل دی کھٹی تے دستے دیئے کہ میرے کسے دوست نے یاد کیتا ہے موبائل دی ویبریشن دستے دیئے کسے یار دا میسج آیا ہے لیکن نال نے کمرے وچ کھنگنی تے روندی ماں دی آواز رہی آدھی کہ میری ماں میں نو یاد کر دی پئی ہے نال نے کمرے وچ روندا اپا نظر رہی آدھا کہ میرا اپا میں نو یاد کر رہا ہے اس بچے واسطے میں گل کر رہا ہوں میرے بچے ہو تیرے جوانوں اگر کامیابیاں چاہتے ہو رستہ اوہی ہے جو سونے نبی لے کے آیا اور میں پردے وچ بیٹھی ہوں بی بی بہنا تے ماوانو ہی دسا کہ ٹی وی دے ہوتے تے جناب خبرہ دے چاوڑ والیا
چار طوائفاں دیا گلاں تے آ کے مسلمان تھی نو ایک گل نہیں کرنی چاہی دی کہ میرا جسم تے میری ورزی ہے، تو اس بھیڑ تھی نو اتنی گل سامنے رکھنی چاہی دی ہے۔ یاد رکھو جیدے صدقے رب نے سانو استانی تھی مرضی بھی اودی چلے گیا، اسا جناب اعلیٰ اودی منڑی ہے کیونکہ نبی دی مرضی خدا دی مرضی۔ وَمَيَّتِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جڑا نبی دی اطاعت کرے گا اللہ دی اطاعت کرے گا۔ آئیے میں تو انہوں جناب اعلیٰ بس چار پانچ مثالہ دینا چاہنا ہوا۔ میرے مصطفیٰ کریم نے غلاموں یہ حضور نہ دیتے معاشرے دی شکل کی ہو دی ہے، حضور نہ دیتے جناب اعلیٰ ماں دی کی ویلی ہو دی، بہن تے بیٹی دی کی ویلی ہو سی ہے۔ آج کتبے چار لے کے روڑا تے نکلنا لیا لو، کوئی ایک واری سڑائے تے صحیح کہ 14 صدیاں پہلے جس ویلے پیو دے مرن تو بعد پتر دیکھ رہا سی کہ اماں جے جوان لگ دی ہے تے اماں نو اپنی بیوی بنا لینا سی۔ اس دورے چ تیرے تے میرے نبی نے آگیا کیا ماواں نو اس برے سلوک دا حقدار نہ سمجھو، ماواں دے قدمہ تھلے پتر دی جنت۔ جس دور دے اندر مان علیہ سلوک ہونا سی اس دور تیرے تے میرے آقا نے فرمایا جدو کسی بندے پوچھے من احق بحسن صحابتی، میرا سب تو اچھے سلوک دا وڈا حقدار کون ہے؟ تے میرے آقا نے فرمایا امو کا سما بھی کا، تیری ماں تیری ماں تیری ماں پھر تیرا پیو۔ آج میں ہی گل کرنا چاہنا، آج پنڈا دی ماں اپنے پتر تو تنگ ہے، آج شہران دی ماں اپنے بیٹے تو تنگ ہے، آج شہران تے دیہاتاں تے قصبیاں دی ماں جوان دھیاں تو تنگ نے کہ منڈا بول دینے بدتمیزیاں کر دینے۔ تے وجہ کی ہے کہ انہیں اپنی اولاد رو دین نہیں سکھایا، واللہ دھی پتر رو دین نبی نہ پڑھا دے۔ تے کدی جرت نہیں سی ہوندی کہ کوئی دھی اپنی ماں دے کے اچھی بولے یا پتر اپنی ماں دے کے بولے، کیونکہ میرے مصطفیٰ دی سیرت پڑھ دے انہاں نو پتہ لگنا کہ پیٹ رکھنا لی ماں دی تے شان ہی وکری ہے۔ تیرے تے میرے آقا نے تے دائی حلیمہ واسطے بھی چادر بچھا دیتی ہے، جدو چادر بچھائی ہے تے عزت تے تقریب دیتی ہے۔ اس ویلے صحابہ اکرام دیکھ رہے ہیں کہ میرے تے تیرے آقا نے خدمت کیتی ہے، بکریاں بھی دیتی ہیں، اٹھ سامان دا بھر کے دیتا۔ جدو مائی صاحبہ جاون لگیاں کلمہ پڑھا گیا، دور تک حضور چھوڑن بھی گئے، جدو واپس آئے حضور انہاں دی جدائی وچ روندے آندے نے۔ کدی تو بھی کم تے جاون ویلے ماں نو یاد کر کے رویا ہے، کدی تو بھی پردیس جاون ویلے اماں یاد کر کے رویا ہے۔ ماواں تے بڑیاں روندیاں ویکھیاں نے، پتر ٹور کے روون والیا، کدی بچیا تو بھی رویا ہے، جے نہیں رویا تے اپنے رویے بدل۔ حضور دا دین ماما دی عزت سکھانا ہی ہے۔ جس ویلے حضور روندے واپس مڑے، کسے پوچھے حضور کیڑی مائی سی جی اتنی عزت کیتی ہے، جی جدائیت تو سی رو پے ہو؟ تیرے تے میرے آقا فرما ہاذا امی بعد امی، اے میری ماں تو بعد میں نو دودھ پلاون والی ہے، دوجی میری ماں حلیمہ سعدیہ ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ جس ویلے تیرے تے میرے کریم آقا نے اے فرمایا ہے، اے میری ماں سی آج صدیاں گزر گئی آنے، آج جناب ایک نکے جے 50-60 گھراں دی آبادی دے اندر بہ کے تو سب عزت رل بی حلیمہ دی گل سن رہے ہو تے میں کر رہے ہو۔ وجہ کی ہے، وجہ حضور دی کی تھی عزت۔ میرے آقا دا کیتا احترام ہے، صدیاں بعد بھی زمانہ کہہ رہے آئے حلیمہ میں تیرے مقدرات صدقے، مل کے پڑھئے حلیمہ میں تیرے مقدرات صدقے، تو مدنی دا جھولا جھولے دی بھی ہو سے، جو سوہنے دا بکھڑا نورانی نورانی، تو آقا دا بکھڑا نورانی نورانی،
ہو تکدی تے رہی ہے چمے دی ہو سے حلیمہ میں تیرے مقدرات صدقے آئیے جناب اعلیٰ جس نبی رحمت نے ماں دی عزت دسی وہ دے قدمہ تھلے جنت دسی وہ دا چہرہ تکڑا عبادت دسیا انہیں حسن اخلاق دا سب تو وڈا حقدار اپنے خاندان وچ مانو قرار دیتا او تیرے تے میرے مصطفیٰ نے عزت دیتی مانو آج عورت آکھے کہ جناب اسلام ہمیں کیا دیتا ہے میں کہ ماں بڈی ہو جائے تے جناب اعلیٰ پتر ہاتھ بن کے رات رو کھڑا ہوئے اے انگریز نے نہیں سکھایا ہے محمد عربی نے دین نے سکھایا کوئی دسے جناب کہتے ہیں جناب یورپ والا معاشرہ میں چاہیے میں کہ جا کے ایک بار یورپ دیکھو جتے ابا بڈی ہوتی ہے تے اولڈ ہوں میں جمع کرا دے دینے ابا بڈا ہوتا ہے تے اولڈ ہوں میں جمع ہو جاتا ہے تے پتر تے دھی جوان جناب اعلیٰ کسے بلی پالی ہوئی ہے کسے کتی پالی ہوئی ہے جناب اعلیٰ ہوتے نال جناب بلی نو نہلا دھلا کے نال رکھے آیا ہے لیکن ابا نال رہنا گوارا نہیں کر دے جتے ماں کتی تے بلی برابر حیثیت نہیں رکھ دی لوگ کہتے ہیں انہاں ورگا معاشرہ چاہی رہے ہیں سانو ہر گز ایسا معاشرہ نہیں چاہی رہا یورپ ایک دن جناب اعلیٰ 8 مارچ نو وہ منڈے بنا دائے میرے مصطفیٰ دا دین ہر دن عورت رو عزت دیتا سمجھ آئیے آج کوئی بندہ پا نہ پڑی تے وقت رو پڑی جنہوں پتہ ہی کوئی نہیں دین دا وہ بھی دین دو تے بک بک کرے کہ یار دین نے ہمیں دیا کیا ہے میں کہ جنہوں جو ملنا ہے دین دی وجہ تمہیں اے تے ہو گئی ماں تے ماں جو پردے دے اندر بیٹھی ہے میں نے سن رہی ہیں انہاں ماما نو میں گل کرنا چاہنا ماں اسلام نے تنہوں بڑی عزت دیتی ہے تے تو آڈا حق بڑھ دے اگر تو سا عزت نل رہنا ہے تے اپنی اولاد رو دین دی عزت بھی سکھاؤ دین علی نبی دی عزت بھی سکھاؤ دین علی نبی تے قربان ہونے دا طریقہ بھی دسو آؤ جی دوسرا مقام بیٹی اچھی بولو جی کہ بیٹی نو کی عزت دیتی اسلام نے میرے آقا نے فرما پتر اللہ دی نعمت ہوتا ہے تے بیٹی اللہ دی رحمت ہوتی بیٹی اللہ دی رحمت ہوتی تے اس تو پہلے بیٹیاں نو عذاب سمجھا جانا سی مصیبت سمجھی جاتی سی یہ دین نبی ہے جنہیں آکے دھیاں دیا استہ بھی بحال کی تھی اٹھاؤ سورہ ندارمی شریف غالباً جناب دوسری جلدی پہلی حدیث کہ میرے قریب آقا دی بارگاہ وچ ایک صحابی آکے عرض کردہ حضور کیا ساڑی بھی بخشش ہو جائے گی بڑے گناہ کیتے نے بت پوجے نے ایسا بندے مارے نے ایسا زمینہ تے قبضے کیتے اسائے کیتا ہو کیتا بڑے گناہ کیتے میرے قریب آقا نو سنا رہے حضور اسی دھیاں نو قتل کرنا لے پھر سٹوری سنا دایا اپنی یا رسول اللہ میری ایک بیٹی سی جدو میں دروازے تے جانا دستک دینا بڑی محبت نال دروازہ کھول دی سی بڑے پیار نال میرے نال پیش آدی سی ایک دن میں لوگاں دیا گلاں تو جناب اعلیٰ بچن واسطے اپنے گھر دے باہر پانی دا کنواں سی جس ویلے بیٹی نو لے گیا تے دھوکے نال میں اپنی بیٹی نو آکھیا ویکھ پانی وچ کی نظر آ رہا ہے جدوں دیکھن لگی میں انہوں دھکا مار دیتا پھر کہتا ہے حضور جدو میری بیٹی ڈوبن لگی انہیں ڈوب دے ہوئے آخری آواز دیتی یا ابتا ہو ہائے میرے ابا میں تیری بیٹیاں میں نو بچا لے حضور اتنا روئے کہ داڑھی مبارک ہنجوہ ڈال تر ہو گئی پھر فرما دینے ایک واری پھر دس تیری بیٹی نے کیا او پھر سنا دائے حضور میں بیٹی نو دھکا مارے میری بیٹی جدو پانی ہے جو دکھا دا میں آواز دیتی ہے یا آباتا ہو ہائے میرے بابا میں تیری بیٹیاں میں نو بچا لے بیا محمد بخش بولے کہ دھیا لئی پردیس و بابل تے پترہ لئی جاگی رہا
رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیا تقدیراں اے تیرے تے میرے قریب نبی نے جدو بیٹیاں نلے سلوک دیا گلہ سنیا وہ تو تیرے تے میرے نبی پاک نے فرمایا جنہوں رب نے دو بیٹیاں دیتیا یا دو بھیڑا دی کفالتوں نے ذمہ لائی انہیں دو بیٹیاں پالیا یا دو بھیڑا پالیا جدو جوان ہو گئی انہاں دی سونی تربیت کر کے جنت سونی تربیت کر کے جناب اعلیٰ انہاں دی رخصتی کی تھی بیاہ کر دیتا شادی کر دیتی حضور فرماتے ہو جنت کلا نہیں جائے گا یہ دو انگلاں میں جڑیاں ہوئی آنے میرے موڈے نل موڈا جوڑ کے جنت میں داخل ہو جائے یا رسول اللہ لبیک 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 جناب اعلیٰ اے میرے نبی دا دین ہے جڑا دھیاں دی پرورش تے جنت دے رہے آیا اے تیرے تے میرے مصطفیٰ دا دین ہے یہ جنتی عورتاں دی سردار سیدہ خاتون جنت پاکا سیدہ پاکا دیا نے تے نبیاں دے سردار اٹھ کے استقبال کر دے اچھی بولو آج دھیاں گلہ کرن دین دے خلاف آج مسلمان کڑیاں اسلام دے خلاف گلہ کرن تے آکھڑ دیکھو جی یہ جب اسلام ہمیں پابند کرتا ہے یہ کہتا ہے چادر لینی چاہیے یہ کہتا ہے پردہ کرنا چاہیے یہ کہتا ہے منہ چھپانا چاہیے میں انہاں کڑیاں نو کہنا چاہنا پٹا دیا کڑیاں ویچ اجے بھی حیا باقی ہے کافی حد تک لیکن شہرہ ویچ چند ایسے زیادہ جناب اعلیٰ نام نہاد پڑھے لکھے جاہل ایسے نے جنہاں نے اپنی کڑیاں نو نہ تمیز سکھائی جڑیاں کہنیاں ساڑی مرضی اسی موت ڈھکیے نہ ڈھکیے ساڑی مرضی پردہ کریے نہ کریے ساڑی مرضی چادر پائیے نہ پائیے میں کہ اچھا اگر ایسی گل ایک گل دسو کہتے ہیں جی جسم ساڑی مرضی اسی منہ لکائیے نہ لکائیے میں کہ جڑیاں کڑیاں موٹر سائیکل چلانیاں نے لاہور وہ کہہ سکتی ہے ساڑی مرضی موٹر سائیکل ساڑھے ایسی ہمیں ہیلمٹ پائیے نہ پائیے ہیلمٹ پایا ہوتا ہے کہ نہیں پایا ہوتا کیوں پاندیاں نے بھائی کہتے ہیں جی 500 دا چلان ہو جائے گا تو گورنمنٹ نے ساڑی جان دی حفاظت واسطے ہیلمٹ ضروری کر دیتے ہیں میں کہ جھلیو جے جان دی حفاظت واسطے 2 کلو دا ہیلمٹ سر تے رکھیا جا سکتا ہے تے ایمان تے عزت دی حفاظت واسطے 1.5 کلو دی چادر بھی رکھی جا سکتی ہے کوئی دسے ہی نہ لو کہ یاد رکھو کہ تواڈی عزت چادر دے وچے چادر تو باہر عزت نہیں اور اسلام چادر پوا کے عورت نو ذلیل نہیں کردا چادر پوا کے عورت نو عزت دیندا ہے تسی مینوں ایک گل دسو بند کمرے دے وچ ان پڑھ بندے نو بھیج دیو 1000 کتاب پئی ہوئے 2000 کتاب پئی ہوئے انہوں آکھو قرآن شریف لایا وہ جائے گا 1 منٹ قرآن لب کے لائے گا کیوں آکھے گا جی میں کتابیں ویکھیاں جس کتاب دے ہوتے پردہ سی میں نو پتہ لگیا ہے عام کتاب نہیں رب دی خاص کتاب پوری دھرتی دے ہوتے مہنگے تو مہنگیاں کوٹھیاں بڑیاں نے کسے کوٹھی تے غلاف تے پردہ نہیں ہوتا پردہ کعبے دے ہوتے ہوتا ہے مسلمان دی دھی کعبے تے قرآن دی طرح مقدس ہوتی ہے جس طرح قرآن تے کعبے دا غلاف تے پردہ دیکھ کے اندروں پتہ لگ دائے اے عام جگہ نہیں اللہ دی خاص جگہ ہے اے میں بازار زنانیاں تے ہزارہ پھر دیاں نے پردے علی زنانی دیکھ کے بندہ کہنا ہے عام نہیں رب دی خاص بندی جا رہی اس واسطے انہاں بیٹیاں نو سوچنا چاہیے کہ عزتاں اسے رستے چنے جڑا رستہ رسول اللہ لے کے آئے اگلی گل جی اسلام نے عورت رو اگر وہ شادی شدہ ہے تعویذ دیتی اے عورتاں بھی سنن توجہ نال تے بندے تسی بھی سنو شادی شدہ جڑے بیٹھے ہو نبی رحمت دا دین کہتا ہے ہننا لباس اللہ کو وانتم لباس اللہ ہننا اے دوسرے پارے سورہ بقرہ میرے آقا نے فرمایا میرے رب نے فرمایا میرے نبی نے ترجمانی کی تھی رب نے قرآن دی زبانی کی ہے عورت مرد دا لباس ہے تے مرد عورت دا لباس جٹ کے بندے ہو تو انہوں سیدھی سادھی مثال دئیے لباس عیب کجدہ ہے کہ عیب ظاہر کردہ ہے جوڑا باویں 500 دا بھی ہوئے تے سارا بدن پھنسیاں تے پھوڑے انال بھریا ہوئے 500 دا جوڑا پاؤ لک جاندے کہ نہیں لک جاندے لک جاندے
تے بندہ ہوئے تے جیڑے چوک وچ بیٹھے آکھے میری زنانی گدی، جیڑی جگہ تے بیٹھے اسی جناب جتھے بیٹھے ہیں چوک او جی زنانی ٹائم تے روٹی نہیں بنا دی، او جی انج نہیں کر دی، انج نہیں کر دی. اے سانو سارے نو اپنے گریبان جھانکنا چاہیے کہ اے رویہ حضور دے غلاماں نو زیب نہیں دیتا. کیمیائے سعادت شیخ حضرت امام غزالی رحمت اللہ علیہ نے بڑی مزیدار گل لکھی. او تسی سارے آج اس پوری تقریر سے یاد کر کے جائے جو تو انہوں کم آئے گا. آپ فرماتے رہے کہ ایک بزرگ نے کسی وجہ تو اپنی بیگم نو دیتی طلاق، تے اس دورے انج نہیں سی ہوتا کہ کٹھیاں طلاق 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 3 طلاق دے کے تے پھر شام نو مولوی دے پیری پہ گیا کہ جناب منڈا غصے سی تے غصے طلاق ہو جاتی. تے بندہ پوچھے طلاق ہوندی غصے چے، کدی پیار نال کدی محبت نال بھی کسے طلاق دیتی، کدی کسے آکھیا ہوئے کہ آج روٹی چنگی بنائی ہے جا اس خوشی 3 طلاق، کسے آکھیا آج سوٹ چنگا پائے جا اس خوشی 3 طلاق، آج بچیاں دے نال بڑا پیار محبت نال پیش آئی ہے جا اس خوشی 3 طلاق. کدی کوئی کہندا ہے طلاق تے ہوندی غصے چے، لیکن غصے چ بندے نو اپنا دماغ ٹھکانے رکھنا چاہیے کہ شام نو جا کے بندہ ترلے منتاں تے آیا ہوئے او دا فائدہ کوئی نہیں. ایک طلاق انہاں دیتی اور یہی طریقہ ہے. بہتر تے کہ ایک طلاق دے کے چھوڑ دے انہوں دے حال تے، اگر مہینے تک دماغ ٹھکانے آ جائے صلح ہو جائے تو سبحان اللہ، تے جے اگر نہ ہوئے مہینہ گزرے گا آٹومیٹکلی دوسری ہو جائے گی، پھر مہینہ گزرے گا جناب اعلیٰ 3 مہینے تو بعد دل کرے تے جناب اعلیٰ عورت علیحدہ شادی کر لے، بندہ جناب اپنے معاملات سنبھالے. جے نہیں تے پھر کم از کم جڑا نا جی ایک کھجل خرابی والا کام جڑا یہ حلال شلالے والے چکراں وچ بندہ پھردا ایدے تو بندے دی جان بچ جائے. خیر ہوئی ہویا طلاق انہاں دتی تے کوئی دوست آیا انہاں کو کہنا جی اسی مینوں پتہ چلیا کہ تسی طلاق دتی ہے تے کی مسئلہ سی بھابی اور نے کی کیتا ہے. انہیں کیا ہوئے اجے میری عدت وچ بیٹھی ہے تو مینوں بے غیرت سمجھا کہ میں اپنی زنانی دے عیب تینوں دساں. بندہ ہکا بکا 3 مہینے گزر گئے، او عورت جس ٹائم عدت تو باہر ہو گئی وہ چلی گئی اپنے ماں پیو دے گھر، ہن پھر آیا. انہیں کہ حضرت جی چلو ادوں تے تہاڈی عدت وچ سی، ہن دسو کہ بھی کی مسئلہ سی، کیوں طلاق دتی. انہیں کہ یار مسئلہ یہ ہے کہ جیڑی زنانی میری رہی نہیں تے چلی گئی تے بیگانی عورت دا گلہ کر کے کی لینا کہ جدوں ہے سی ادوں بھی گلہ نہیں کیتا تے جدوں اپنے ماں پیو دے گھر ٹر گئی تے گلہ ادوں بھی نہیں کیتا. تے ساڈے معاشرے وچ کی ہوندا ہے کہ جس بندے نو ویسے ہی کسی دی دھی بہن وسان تے دل نہیں کر رہا، بدلے دے اندر تہمت لا دین گے، بدلے دے اندر اوندا سارا کیریئر تباہ کر دین گے، ایویں دی گلاں کرن گے کہ کوئی اور پاسے بھی اوندا گھر نہ وسے. یہ گلاں حضور دے غلاماں نو زیب نہیں دیندی. تانوں پلے بن کے جاؤ. میرے مصطفیٰ کریم دی پہلی بیوی حضرت سیدہ خدیجۃ الکبریٰ آخری وقت سی بیوی پاک دا تے انہاں نے حضور تو چادر منگی کہ میں نو اپنے کفن واسطے تہاڈی چادر چاہیے تے میرے تے تیرے کریم نبی آئے چادر مبارک عطا کیتی تے تاریخی جملہ بولے آج کوئی لفظ اپنی بیوی نو بولے تے لوگ پتہ نہیں مذاق اڑاون کی گلاں کر دینے. میرے تے تیرے سونے نبی پاک نے فرمایا اے خدیجہ تو صرف میرے تو چادر منگی ہے، لو اردت جلدی لآتے تو میری چمڑی بھی منگ دی تے میں بھی اتار کے تینوں دے دے. اے میرے تے تیرے مصطفیٰ نے دسے آیا کہ بیوی دی عزت کری دی اور بیوی ہو جڑی عمر دے اندر حضور تو 15 سال وڈی کہ تیرے تے میرے آقا دی عمر مبارک 25 سال سی تے بی بی پاک دی عمر 40 سال سی جدو شادی ہوئی تے کدی حضور نے تانا نہیں ماریا کہ جناب تہاڈی عمر زیادہ تے میں تے جوان سا. اے گلاں حضور دے غلاماں نو بھی نہیں چاہی دیاں کہ جناب گل گل دے تے تانے مارن. حضور دے غلاموں ہوندے نے جو اپنے سونے نبی دی گل تے عمل کر دے. اچھا جی اگے چلیے. بیوی دی وجہ تو بھی اسلام نے عزت دیتی تے جے عورت ہوئے بھیڑ کچھ بولو
تاں بھی عزت دیتی اس تو وڈا کی عزت دین دا انداز ہو سکتا ہے کہ قرآن نے جدو وصیت بیان کیتی ہے نا کہ بھئی زمین دا حصہ کتنا ملنا چاہیے جائیداد دا حصہ کتنا ملنا چاہیے دھیاں پترانو تے قرآن کہتا ہے لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ جتنا دو کڑیاں نو ملدا ہے منڈے نو بھی اتنا ملنا چاہیے یعنی پہلے کڑیاں دا نام لے پہلے بیٹیاں دا نام لے تے بیٹے دا نام بعد چلے ہے اس تو بعد کے کیڑا حق ہو سکتا ہے کہ زمین ونڈی جائے تے پہلے جناب اعلیٰ دھینو دیتی جائے اسی طرح عطایا دا معاملہ ہے اسی طرح تحائف دا معاملہ ہے کہ اگر بہتر طریقہ یہ ہے کہ جس وقت گھارے چاہ کے پتران دے اندر بچیاں دے اندر چیزہ منڈو تو کوشش کرو کہ دھیاں سب تو پہلے دے ہو تاکہ انہوں نے دل چے خیال نہ آوے کہ شاید جناب میرا ابا میرے تو نفرت کردہ ہے شاید میرا ابا میرے نال پیار نہیں کردہ تو اے بیٹیاں نو بھی سوچنا چاہیے کہ جس ماں پیو نے 18-19 سال تک اپنے جگر دا خون پلا کے جدو کڑی نو وڈا کر دینے وہی کڑی جدو کوٹا کچہریاں کھڑی ہو کے آکھے میں اتھے بھی آنی کرنا جتے ابا کہنا ہے میں اپنی مرضی نال کرنا ہے انہاں دھیاں نو کاش کوئی سوچ ایک باری گریبان نے جھانکن کہ کل تیری کڑی تیرے سامنے کھڑی ہو گئی تے تیرے دل تے کی گزرے کل تیری بیٹی تیرو چھوڑ کے میں چلی گئی تیرے دل تک کی گزرے گی ایک 4 دن دے ٹیلی فون دے ہوتے اتنا اعتبار ہوئے کہ ان دے واسطے ماں بھی چھوڑ دے وے پیو بھی چھوڑ دے وے بھائی بھی چھوڑ دے وے قبیلہ بھی چھوڑ دے وے ایک اللہ حضور دے وفادار امت نو اے زیب نہیں دے دیا میں کڑیاں نو ایک گل کراں گا کہ کڑیوں اے یاد رکھنا چنگیاں دھیاں ہو دیاں نے جو دین دے گے اپنا سر جھکا دے دیا کچھ ہی بولو تے منڈیاں نو بھی آکھاں کہ تُسی بھی بندے بڑھو یاد رکھو اس طرح لٹن والے جوان نہیں ہوندے اس طرح پہرے دار جوان ہوندے اس طرح دی حفاظت کرن والے شیر ہوندے اس طرح لٹن نال کوئی بندہ ہیرو نہیں بندا ہیرو وہی ہوندا ہے جڑا محمد بن قاسم دی طرح 7 سمندر جھاگ کے جناب اعلیٰ سندھ دے اندر آ کے اس بیٹی نو بچاندا ہے جڑی راجہ داہر دے ظلمہ تو تنگ سی یہی پیغام ہے ساڈا قوم تک اگر تُسی عزت چاہندے ہو وہی رستہ اپناؤ جو سونے نبی دا دین کہہ رہے میں کڑیاں دیا گلہ کر دیتی عورتاں دی کر دیتی بہنہ تے ماما دی گل کر دیتی ہون میں گل کروں گا ایک نوجوانہ واسطے تے مثال دیاں گا میں نبی رحمت دیکھ صحابی دی جیدہ نام حضرت سعد الاسود سبحان اللہ کو گل بکائیے میں نو ہی پتہ ہے تُسی بڑی دیر تو بیٹھے ہو تقریر انہی دیر ہوئے گی جنہی دیر تُسی خوشی نل سنو گے تے اچھی بولو سبحان اللہ آئیے جناب اعلیٰ میرے تے تیرے قریب آقا ایک صحابی جناب نام سعد الاسود رنگ کالائے لیکن گلہ ایسی مٹھیاں کر دینے جدو حضور دے نال میں کے گل کر دینے سرکار انہا دیا گلہ سن کے مسکرا پہ دینے ایک دن تیرے تے میرے آقا پوچھ لے سعد تیری شادی نہیں ہوئی کہتے حضور میں نو کنے رشتہ دینا ہے تیرو کنے جناب اعلیٰ رشتہ دینا ساڑھا رنگ ایکو میرے قریب آقا فرمایا تیرے قریب کسے دیا کر دے اندر کوئی جوان رشتہ آکھا جی جناب فلاں صحابی دیا جناب اعلیٰ انہاں دی بیٹی جوان نے فرمایا انہاں نو میرا پیغام دے میں تیرا نکاح دی بیٹی نل کر چھوڑے آئے تیرے تے میرے قریب نبی دا پیغام لے کے ٹر گئے نا جس ویلے جناب انہاں نے گھر دے دروازے تے آواز دیتی ہے کہ حضور دا جناب اعلیٰ پیغام لے کے آیا اور جناب صحابی نوے مسلمان ہوئے کھل کے انکار بھی نہ کر سکے کھل کے اقرار بھی نہ کر سکے کہتے ہیں سرکار کل جاؤ میں آ رہے ہوں میں خود عرض کروں گا لیکن پردے دے اندر بیٹھی ہوئی انہاں دی دھی حضور دے جناب اعلیٰ کلمہ پڑھنا لیا 7 حیاوہ والی وہ کہہ دی ابا انہوں انکار نہ کر انہی ذات رو نہ ویکھ جنہیں بھیج آئے سونے دی بات روئے ابا کہنا ہے اس کا تو ہے رنگ کالا حسن میں بھی مان ہے کہ جنابی دا رنگ کالا حسن بھی نہیں ہے لڑکی کہندی ہے پر بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے اس کے کالے رنگ پہ دل میرا مسرور ہے کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے
جس ویلے ایک گل سنی باپ نو آکھیا تسی جاؤ حضور دی بارگاہ وچ جا کے معافی بھی منگو جے تسی پہلے جواب دیتا ہے تے آکھو میری جا کے مرضی دسو مینوں حضور دی مرضی اگے اپنی ساریاں مرضیاں میری قربان نے اوتھے جا کے گل طے ہو گئی انہاں کیا میری بیٹی معافی منگدی ہے اسی بھی معافی منگنے حضور سانو یہ رشتہ منظور ہے میرے آقا نے حضرت سعد نو فرمایا اے سعد اج کر تیرے کل جو پیسے نے جا تو شادی دا سامان خرید اچھی بولو یہ حضور دا دین آیا نا تو انشاءاللہ والعزیز تسی دیکھو گے کہ پھر شادیاں تے کڑیاں واسطے جناب مصیبتاں مسائب جو لوگ سمجھنے رہے نا جناب دھی پیدا ہو دیئے جی بھی آواں گے کہ کی جناب ہوئے گا حضور دا دین جہیزہ دا پابندری بنا دا حضور دا دین کہندہ ہے خرچہ بڑھے والے کرنگے لڑکی والے خرچہ نہیں کرنگے خدا دی قسم ہے جدو پاکستان جہیز دی لعنت ختم ہوئی تسی دیکھو گے کسے غریب دی بیٹی اپنے ابے دے دروازے تے بڑھی نہیں ہوئے ہر بیٹی دا عزت رل رخصتی دا منظر دنیا نے دیکھنا ہے لیکن وہ تو جدو شادیاں ہوئے ہوڑ جی میں سونے نبی دا دین کہندے حضرت سعد نو فرمایا جاؤ اپنی شادی دا سامان خریدو یہ بازار گئے نے سامان خریدن واسطے اجے جیبے چو پیسے کڈے نے آواز آئی ہے حضور فرما دینے جہاد تے نکلنا ہے جنہیں تیاری کرنی ہے تیاری کر لو انہیں آکھا شادی کوئی نہیں زندہ رہتے پھر کر لانگے اللہ دے دین واسطے نکل جائیے انہیں گھوڑا خریدیا تلوار خریدی چٹا جوڑا خریدیا چٹی پگڑی خریدی جناب اعلیٰ ساری چیزیں باقی خرید کے جنگ والیاں جدو میدان سرکار نہ نکل لینا میدان چاہینا تے جناب گھوڑا دوڑا دا تلوار چلا دا کے ود رہے آئے جنگ دا میدان ہے جس ویلے گھوڑا اڑ گیا ایک جگہ دے ہوتے ہیں انہیں آستی نہ ہوتے چڑھا لیا کافر عمل بھج پہ آیا اے کافرو تہاڈی جرت تساں میرے نبی دے سامنے آئے او کمینے ہو تہاڈی جرت تساں میرے مصطفیٰ دا سامنا کیتا جس ویلے جناب اعلیٰ انج دیا گلا کر کے بازو چڑھائے تے صحابہ پہچانے کالیاں پاواں دیکھ کے اندازہ ہویا ہے تے ساتھ جا رہے آئے آوازہ دیتی ہے ساتھ واپس موڑا لیکن تلوارہ دے چھڑکار دے اللہ شوق شہادت جے اتنا کے نکل گیا ہے واپس مڑا ذرا کوئی نہیں لڑدا شہید ہو گیا جنگ جدو فتح ہو گئی تے تیرے تے میرے قریب نبی آئے تے حضور نے آکے حضرت سعد دا سر اپنی جھولی وچ رکھیا تے حضرت سعد دے سورے نو فرما دے تو کہنا سے تیری دھی بڑی سوڑی ہے تے تیری دھی دے قابل کوئی نہیں ہے میرے آقا فرمایا رب نے تیری بیٹی نالوں بھی سونی حور دے نال ساتھ دی شادی کر چھوڑی البتہ میں زبان کیتی میں وعدہ کیتا میں نکاح کر دیتا سی ایدہ جناب اعلیٰ تیری بیٹی نال لہذا ایدہ ترکہ تیری بیٹی نو بھی لے گا ایدہ گھوڑا بھی لے جاؤ زرہ بھی لے جاؤ تلوار بھی لے جاؤ مال غنیمت دا حصہ بھی لے جاؤ اس تو ود کے کی کوئی دے سکتا ہے ایک رات بھی کڑی نے اپنے سسرال نہیں گزاری اپنے جناب اعلیٰ شوہر نال نہیں گزاری صرف نکاح زبانی قائم ہویا تیرے تے میرے نبی نے ہوتا ترکہ تے بالوں نے گھر بجوا کے نہ چھوڑیا اسلام عورتاں دے حق مارن نہیں آیا عورتاں نو استاں تے حق دیون والا بڑھ کے آیا ہے تے دوجی گلو جوانو کدی اپنی شادی دی شوپت چھوڑ کے حضرت سعد میدان جہاد جا گیا شادی ہوئے نہ ہوئے اللہ راضی ہونا چاہیے لیکن آج میرا جوان بستر چھوڑ کے فجر دی نواز تے نہیں آنا بسترہ چھوڑ کے جناب اعلیٰ ظہر عصر عشاء تے نہیں آنا میرے نبی دے غلاموں ایک کیڑی محبت ساڑی سانو بھی ذرا سمجھا دے ہو کہتے ہیں مولوی جی ٹھنڈ بڑی ہوتی ہے میں کہ مسئلہ ٹھنڈ دا نہیں مسئلہ ترجیحات دا ہے کہ کیڑی چیز رو تو سب بہتر سمجھے انہیں پورے پنڈ دے اندر جنہوں بہت ہی ٹھنڈ لگ دی ہے انہوں آنکھوں مری جانا ہے برف دیکھن واسطے وہی آنکھیں گا ذرا رک
میں کپڑے لے کے آیا اسے بندے نو آنکھوں مسیح جانا ہے نماز پڑھنا آکھے گا ٹھنڈ لگ دی ہے تے پتہ چلے مسئلہ ٹھنڈ دا نہیں ہے مسئلہ تیری طبیعت تے نیت دا ہے اس واسطے یاد رکھ لو اگر نیت خالص ہون تے رستے آسان اچھی بولو رب نو ناراض کر کے کدی بندہ خوش نہیں رہ سکدا اے میرے جڑے ہوئے ہاتھ جے پیارے ہو آج اگر چاہتے ہو کہ تہاڈیاں فصلاں برکت دیون تہاڈیاں فصلاں وچ جناب اعلی پکیاں فصلاں تے بارش تے اولے نہ برسن اج نیت کرو کہ انشاءاللہ میری جتنی فصل ہوے گی میں عشر پورا دیواں گا بولو انشاءاللہ کتنا عشر بڑھ گیا جی زمیندار بندے بیٹھے کدی دیتا ہوئے تے پتہ ہو 100 چوں 5 من سبحان اللہ اللہ تنو اجر دے بچے 100 چوں 5 من 20 من چوں 1 من اللہ دی راہ وچ ایویں دینا ضروری ہے جویں نماز ضروری ہے جویں روزہ ضروری ہے تے مال ہوندا ہے پاک اودوں جس ویلے بندہ زکات دے عشر دے تسی نیت کر لو تسی اندازہ لا لے آجے اور نیت اندروں ہوئے کہ تواڈی فصل نے اندر برکت کتنی پیدا اے کدی بھی جناب عشر زکاتاں مار کے بندے دی پوری نہیں ہوئی جیندی 95 من نال پوری نہیں نہ پہنی تے اون دی 5 من نال بھی پوری نہیں پہنی جیندی 19 من نال پوری نہیں پہنی اون دی 20 من نال بھی پوری نہیں پہنی اس واسطے حضور دے دین جڑا رستہ دس رہے او اپناؤ اگر تسا عشر دیتا وقت تے خدا دی قسم علاقے دے اندر کوئی غریب دی بیٹی بکھی نہیں سوے گی کوئی غریب دا بال بکھا نہیں سوئے گا کوئی بیوہ کوئی مسکین جناب اپنے گھر دے اندر روٹی دی وجہ تو پریشان نہیں ہو بن گے کسے غریب دی دھی صرف روٹی واسطے تے اپنے ضروریات زندگی واسطے عزت دے سودے نہیں کرے گی مسلمانوں آج تسی کسے دیا اس طرح بچاؤ گے اللہ آسمان تو فرشتے بھیج کے تو آڑیاں اس طرح حفاظت دا انتظام فرما سمجھ آئی کہ نہیں آئی اس واسطے ایک گل ہور پنڈا تھاویں چے کو نحوست ہور چل دی ہے کہ جدو شادیاں ہومن پھر شرابہ پیندے نے تے جدو کوئی روکے تے پھر ساڑھے سیانے بندے بھی نال گلہ کر دے رہے مولی صاحب خوشی دا موقع ہے یار تسی ہر ویلے جناب ڈانگ چکی ہو دی ہے میں کہنا چاہتا بابا جی شریعت دا مسئلہ ہے کہ کپڑے تے جتنا پیشاب لگ جائے تے کپڑا پلید ہوتا ہے نماز نہیں ہوتی اتنی شراب لگ جائے تاں بھی نماز تے پیشاب جتنی گندی چیز زبان دے سٹ کے بندہ پھر اسے زبان نال حضور دا نہ لوے کلمہ پڑھے درود پڑھے اے حضور دے غلام نو زیب دے اس واسطے نیت کرو کہ آپ بھی پوری زندگی بچنا ہے اس نحوست تو تے جڑا اس مصیبت اس مبتلا ہے انہوں بچاون دی کوشش بھی کرنی ہے بولو انشاءاللہ اپنی نسلہ نو بچانا ہے اور ایک گل ہور کہ حضور دی ناموس تے جس قوم نے پہرا نہیں دینا کدی وہ عزت دی حقدار نہیں ہو سکتی جتنی مرضی جنابوں آکھن نہ ساڑی گرفت مضبوط ہے تسی موجودہ حکمرانہ نو دیکھ لو کہ جدوں دا انہاں نے گستاخ رسول آسی ملونہ نو چھوڑے آئے جدوں دا حضور دی ختم نبوت دے معاملے دے اندر رکھنا اندازی انہاں نے کیتی ہے جو سیدھا کم بھی کر دینے پٹھا پہ جاتا جو سیدھا کرنے دی کوشش کر دینے ہور اے بھی تے انہاں نو لیان والے بھی کہ کم سیدھا کر دینے کرنے دی کوشش کر دینے تے ہو پٹھا جاندے شابش لین دی کوشش کر دینے تے لانتا پہ جا دیا وجہ کی ہے اس طرح دو لبڑیاں نے جدو سونے نبی دی عزت دی گل پھر اس طرح لبڑیاں نے اس رستے نال جڑا رستہ حضور لے کے آئے اور رستہ ہے جہاد اللہ تے جہاد دے کوئی نیڑے نہ جائے کہندرے مولوی صاحب ہم لڑتے رہے میں کہ نہیں کشمیر دیاں رومن تے تسی میچ کراؤ گے تے تاں سکون ہوئے کہنے مولی صاحب دنیا کے سامنے ہم ثابت کرنا چاہتے ہیں پرامن ہے میں کہ ادھی مسلم دنیا تو زیادہ لٹی گئی ہے تے آج تک کافر نے سانو امن اللہ نہیں منیا تسی یہ یاد رکھ لو جدوں بھی عزت بڑھنی ہے افغانستان دے طالبان نے لڑ کے پوری دنیا دے کافران نال آج منوایا کہ نہیں منوایا کہ عزت ٹیکنالوجی تے معیشت نال نہیں ملدی عزت حضور دے دین نال ملدی اے علامہ اقبال بھی بولے ہیں اجازت ہوئے تھے پڑھ دے بابا فرماتا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے شمشیر و سینہ اول تاؤس و رباب آخر
شمشیر سنا اول تاؤس رباب آخر تے تو انو بھی کہنا چاہنا اکھا کھول کے دیکھ دے جاؤ جدو قوم ڈرامے دے اداکار دے مرن دے رو پوے تے کشمیر دی دھی دے مرن دے نہ روئے جدو قوم جناب فلم دے جھوٹی کہانی دے رو پوے تے دلی دی سڑی مسجد تو دیکھ کے نہ روئے دلی دے امام دیا نکلی آنکھا میں کے نہ روئے اس ویلے قوم زنا دے جناب بل پاس کراوڑا لے آواستے آسانی دے رستے کٹے تے نکیاں بچیاں دیا اس لٹ کے بارڑا لے آنیا سزائے موت دے خلاف قانون دے ہوتے آوازہ بلند کرے ایسی قوم کدی سکھ دا بو نہیں دیکھ سکتی سکھ کو دعانے نے جدو سوڑے نبی دا دین آنا جدو سوڑے نبی دی شریعت آنی ہے جدو مصطفیٰ دے دین دے ہوتے عمل ہونا ہے اور یاد رکھ لے آجے یہی دین ہے جڑا جناب غریبانو استا دے وڑا لائے اور یہ یاد رکھنا لبے کالے آدھے پرچے دیکھ کے کوئی بندہ خوش نہ ہوئے کہ مولوی پھنس گئے تھے اسی بچ گئے میں کہنا ساڑھے پیودہ دے دی لڑائی نہیں خدا دی قسم ہے اسی اس واسطے آج بھی ظلم دے خلاف لڑ رہے ہیں کہ دی بھویں بلے آلے دی ہوئے بھویں لبے کالے دی نون آلے دی تیر آلے دی بھین تے ماں سارے دی عزت رل رہنی چاہی دی ہے تے عزت کدوڑی ہے جدو مصطفیٰ دا دین آنا ہے کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ تے قیامت رو بل پیڑے لے انہاں دے بھی جنہاں جناب اعلیٰ قربانیاں دیتیاں تے انہاں دے بھی حساب ہونے نے جنہاں اوکھے ویلے دین دا رستہ چھوڑ دیتا وارشہ فرمانا کاف ککھاں دیا کلیاں فرما دینے جہاد تے نکلنا ہے جنہیں تیاری کرنی ہے تیاری کر لو انہیں آکھا شادی کوئی نہیں زندہ رہتے پھر کر لانگے اللہ دے دین واسطے نکل جائیے انہیں گھوڑا خریدیا تلوار خریدی چٹا جوڑا خریدیا چٹی پگڑی خریدی جناب اعلیٰ ساری چیزیں باقی خرید کے جنگ والیاں جدو میدان سرکار نہ نکل لینا میدان چاہینا تے جناب گھوڑا دوڑا دا تلوار چلا دا آگے ود رہے آئے جنگ دا میدان ہے جس ویلے گھوڑا اڑ گیا ایک جگہ دے ہوتے ہیں انہیں آستینہ ہوتے چڑھا لیا کافر عمل بھج پہ آیا اے کافروں تہاڈی جرت تسا میرے نبی دے سامنے آئے او کمینے ہو تہاڈی جرت تسا میرے مصطفیٰ دا سامنے کیتا جس ویلے جناب اعلیٰ انج دیا گلا کر کے بازو چڑھائے تے صحابہ پہچانے کالی امامہ دیکھ کے اندازہ ہویا ہے تے ساتھ جا رہے آئے آوازہ دیتی ہے ساتھ واپس موڑا لیکن تلوارہ دے چھڑکار دے اللہ نے شوق شہادت جے اتنا کے نکل گیا ہے واپس مڑا ذرا کوئی نہیں لڑدا لڑدا شہید ہو گیا جنگ جدو فتح ہو گئی تے تیرے تے میرے قریب نبی آئے تے حضور نے آکے حضرت سعد دا سر اپنی جھولی وچ رکھیا تے حضرت سعد دے سورے نو فرما دے تو کہنا سے تیری دھی بڑی سوڑی ہے تے تیری دھی دے قابل کوئی نہیں ہے میرے آقا فرمایا رب نے تیری بیٹی نالوں بھی سوڑی حور دے نال ساتھ دی شادی کر چھوڑی البتہ میں زبان کیتی میں وعدہ کیتا میں نکاح کر دیتا سی ایدہ جناب اعلیٰ تیری بیٹی نال لہذا ایدہ ترکہ تیری بیٹی نو بھی لے گا ایدہ گھوڑا بھی لے جاؤ زرہ بھی لے جاؤ تلوار بھی لے جاؤ مال غنیمت دا حصہ بھی لے جاؤ اس تو ود کے کی کوئی دے سکتا ہے ایک رات بھی کڑی نے اپنے سسرال نہیں گزاری اپنے جناب اعلیٰ شوہر نال نہیں گزاری صرف نکاح زبانی قائم ہویا تیرے تے میرے نبی نے ہوتا ترکہ تے بالوں دے گھر بجوا کے نہ چھوڑیا اسلام عورتاں دے حق مارن نہیں آیا عورتاں نو استا تے حق دیون والا بڑھ کے آیا ہے تے دوجی گلو جوانو
کدی اپنی شادی دی شاپنگ چھوڑ کے حضرت سعد میدان جہاد جا گیا. شادی ہوئے نہ ہوئے اللہ راضی ہونا چاہیے ہے, لیکن آج میرا جوان بستر چھوڑ کے فجر دی نماز تے نہیں آنا, بسترہ چھوڑ کے جناب اعلیٰ ظہر اثر عشاء تے نہیں آنا. میرے نبی دے غلاموں ایک کیڑی محبت ہے ساڑی سانو بھی ذرا سمجھا دے ہو. کہتے ہیں مولوی جی ٹھنڈ بڑی ہوتی ہے. میں کہ مسئلہ ٹھنڈ دا نہیں, مسئلہ ترجیحات دا ہے کہ کیڑی چیز نو تو سب بہتر سمجھے آ. انہیں پورے پنڈ دے اندر جنہوں بہت ہی ٹھنڈ لگ دی ہے انہوں آنکھوں مری جانا ہے برف دیکھن واسطے. وہی آنکھے گا ذرا رک, میں کپڑے لے کے آیا, اسے بندے نو آنکھوں مسیحتے جانا ہے نماز پڑھنا. آنکھے گا ٹھنڈ لگ دی ہے تے پتہ چلے مسئلہ ٹھنڈ دا نہیں ہے, مسئلہ تیری طبیعت نیت ہے. اس واسطے یاد رکھ لو اگر نیت خالص ہون تے رستے آسان. اچھی بولو, رب نو ناراض کر کے کدی بندہ خوش نہیں رہ سکتا. اے میرے جڑے ہوئے آتے جے پیارے ہو, آج اگر چاہتے ہو کہ تہاڈیاں فصلاں برکت دیون, تہاڈیاں فصلاں میں جناب اعلیٰ پکیاں فصلاں تے بارش دے اولے نہ برسن, آج نیت کرو کہ انشاءاللہ میری جتنی فصل ہوئے گی میں عشر پورا دیواں گا. بولو انشاءاللہ. کتنا عشر بڑھ گئے جی؟ زمیندار بندے بیٹھے کدی دیتا ہوئے تو پتہ ہوئے 100 چوں 5 من. سبحان اللہ, اللہ تنو اجر دے بچے. 100 چوں 5 من, 20 من چوں 1 من. اللہ دی راہ وچ ایویں دینا ضروری ہے جویں نماز ضروری ہے, جویں روزہ ضروری ہے. تے مال ہوندا ہے پاک ادوں جس ویلے بندہ زکات دے عشر دے. تسی نیت کر لو, تسی اندازہ لا لے آجے اور نیت اندروں ہوئے کہ تواڈی فصل نے اندر برکت کتنی پیدا. اے کدی بھی جناب عشر زکاتاں مار کے بندے دی پوری نہیں ہوئی. جیندی 95 من نال پوری نہیں نہ پہنی تے اوندی 5 من نال بھی پوری نہیں پہنی. جیندی 19 من نال پوری نہیں پہنی اوندی 20 من نال بھی پوری نہیں پہنی. اس واسطے حضور دے دین جو رستہ دس رہے وہ اپناؤ. اگر تسا عشر دیتا وقت تے خدا دی قسم علاقے دے اندر کوئی غریب دی بیٹی بکھی نہیں سوے گی, کوئی غریب دا بال بکھا نہیں سوئے گا, کوئی بیوہ کوئی مسکین جناب اپنے گھر دے اندر روٹی دی وجہ تو پریشان نہیں ہو بن گے. کسے غریب دی تھی صرف روٹی واسطے تے اپنے ضروریات زندگی واسطے عزت دے سودے نہیں کرے گی. مسلمانوں آج تسی کسے دیا عزتاں بچاؤ گے, اللہ آسمان تو فرشتے بھیج کے تواڈیاں عزتاں دی حفاظت دا انتظام فرما. سمجھ آئی کہ نہیں آئی؟ اس واسطے ایک گل ہور پنڈا تھاویں چے کو نحوست اور چل دی ہے کہ جدو شادیاں ہومن پھر شرابہ پیندے نے تے جدو کوئی روکے تے پھر ساڈے سیانے بندے بھی نال گلاں کردے نے. مولوی صاحب خوشی دا موقع ہے یار, تسی ہر ویلے جناب ڈانگ چکی ہوندی ہے. میں کہنا چاہتا بابا جی شریعت دا مسئلہ ہے کہ کپڑے تے جتنا پیشاب لگ جائے تے کپڑا پلید ہوتا ہے نماز نہیں ہوتی, اتنی شراب لگ جائے تاں بھی نماز. تے پیشاب جتنی گندی چیز زبان دے سٹ کے بندہ پھر اسے زبان نال حضور دا نام لوے, کلمہ پڑھے, درود پڑھے, اے حضور دے غلام نو زیب دے دے. اس واسطے نیت کرو کہ آپ بھی پوری زندگی بچنا ہے اس نحوست تو, تے جڑا اس مصیبت وچ مبتلا ہے انہوں بچاون دی کوشش بھی کرنی ہے. بولو انشاءاللہ اپنی نسلاں نو بچانا ہے. اور ایک گل ہور کہ حضور دی ناموس تے جس قوم نے پہرا نہیں دینا کدی وہ عزت دی حقدار نہیں ہو سکتی. جتنی مرضی جنابوں آکھن نہ ساڑی گرفت مضبوط ہے. تسی موجودہ حکمرانہ نو دیکھ لو کہ جدوں دا انہاں نے گستاخ رسول آسی عمل انہاں نو چھوڑے آئے, جدوں دا حضور دی ختم نبوت دے معاملے دے اندر رکھنا اندازی انہاں نے کیتی ہے. جو سیدھا کم بھی کر دینے پٹھا پہ جاتا, جو سیدھا کرنے دی کوشش کر دینے ہور جن اے بھی تے انہاں نو لیان والے بھی کہ کم سیدھا کر دینے کرنے دی کوشش کر دینے تے ہو پٹھا جاندے, شابش لین دی کوشش کر دینے تے لانتاں پہ جاندی ہیں. وجہ کی ہے اس طرح دو لبڑیاں نے جدو سونے نبی دی عزت دی گل پھر اس طرح لبڑیاں نے اس رستے نال جڑا رستہ حضور لے کے آئے, اور رستہ ہے جہاد اللہ. تے جہاد دے کوئی نیڑے نہ جائے. کہندے مولوی صاحب ہم لڑتے رہے. میں کہ نہیں,
کشمیر دیاں دھیاں رومن تے تسی میچ کراؤ گے تے تاں سکون ہوئے. کہتے مولوی صاحب دنیا کے سامنے ہم ثابت کرنا چاہتے ہیں پر امن ہے. میں کہ ادھی مسلم دنیا تو زیادہ لٹی گئی ہے تے آج تک کافر نے سانو امن والا نہیں منیا. تسی یہ یاد رکھ لو جدوں بھی عزت بڑھنی ہے. افغانستان دے طالبان نے لڑ کے پوری دنیا دے کافران نال آج منوایا کہ نہیں منوایا کہ عزت ٹیکنالوجی تے معیشت نال نہیں ملدی, عزت حضور دے دین نال ملدی. اے علامہ اقبال بھی بولے ہیں, اجازت ہوئے تو پڑھ دے. بابا فرماتا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے, میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے. شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر, شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر. کہ تو انہوں بھی کہنا چاہنا اکھا کھول کے دیکھ دے جاؤ جدوں قوم ڈرامے دے اداکار دے مرن دے رو پوے تے کشمیر دی دھی دے مرن دے نہ روئے, جدوں قوم جناب فلم دے جھوٹی کہانی دے رو پوے تے دلی دی سڑی مسجد تو دیکھ کے نہ روئے, دلی دے امام دیا نکلی آنکھا بیک کے نہ روئے. اس ویلے قوم زنا دے جناب بل پاس کرا بڑا لے آواستے آسانی دے رستے کٹے تے نکیاں بچیاں دیا اس طرح لٹ کے بارڑا لے آنیا سزائے موت دے خلاف قانون دے ہوتے آوازہ بلند کرے. ایسی قوم کدی سکھ دا بھول نہیں دیکھ سکتی, سکھ کو دعانے نے جدو سوڑے نبی دا دین آنا جدو سوڑے نبی دی شریعت آنی ہے جدو مصطفیٰ دے دین دے ہوتے عمل ہونا ہے. اور یاد رکھ لے آجے یہی دین ہے جڑا جناب غریبانو استا دے وڑا لایا. اور یہ یاد رکھنا لبیکہ لے آدھے پرچے دیکھ کے کوئی بندہ خوش نہ ہوئے کہ مولوی پھنس گئے تھے اسی بچ گئے. میں کہنا ساڑھے پیودہ دے دی لڑائی نہیں ہے, خدا دی قسم ہے اسی اس واسطے آج بھی ظلم دے خلاف لڑ رہے ہیں کہ دی بھویں بلے آلے دی ہوئے بھویں لبیک آلے دی نون آلے دی تیر آلے دی بھین تے ماں سارے دی عزت رل رہنی چاہی دی ہے تے عزت کدوڑی ہے جدو مصطفیٰ دا دین آنا ہے. کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ تے قیامت رو بول پیڑے لے انہاں دے بھی جنہاں جناب اعلیٰ قربانیاں دیتیاں تے انہاں دے بھی حساب ہونے نے جنہاں اوکھے ویلے دین دا رستہ چھوڑ دیتا. وارشہ فرمانا کاف ککھاں دیاں کلیاں ریڑ کھلیاں. تیسرا عوام تے حکمران نو یہ چیز ذہنش رکھ لینی چاہی دیئے کہ مسلمان قوم نو عزت میچہ نال نہیں لبدی, میدان جہاد نال لبدی. سمجھ آئیے کہ نہیں؟ جی میں پڑھ دینا جی. آئیے جی کہہ رہے نے اہل بیت اطہار دی گل کرو چی بولو سبحان اللہ. ایسا نوکر حضور دی آل دے, نوکر حضور دے اصحاب دے, اچھی بولو سبحان اللہ. آئیے جی اچھا ایک سوال ہے, میں گل تے کرن لگا اہل بیت دی لیکن تھوڑا جو تسی بھی اپنے رویے بدلو. یزید حکمران ہے سی کہ نہیں سی؟ اچھی بولو ہے سی نا, حکمران تے ہے سی نا, بادشاہ سی, حاکم سی. اون دے مقابلے دے اندر حسین کریم کھڑے ہوئے کہ نہیں ہوئے؟ ہوئے. آپ نے فرمایا ایویں دے ظلم دی حکومت میں نو برداشت ہے. حکومت دے خلاف حسین نے آواز اٹھائی. آج جدو حسین دے لنگر کھانا لے نو کہنے ہیں کہ یار جدو حکمران ظالم ہوئے آواز اٹھانی چاہی دی. پتہ کی کہندے ہیں مولویوں نے سیاست شروع کر دی. ہو جی اسی تے مولوی نو بلایا سی اور کم واسطے مولوی نے سیاست شروع کر دیتی. میں کہ شکر پڑھو تسی اس ویلے نہیں سی نہیں تے تسی ادوں بھی کربلا کھانا سی امام پاک تسی جا کے اتھے نانے دے مدینے بہ کے تعویذ دم شم کرو. تہاڈا کی کم ہے جناب سیاسی معاملات دخل اندازی دا. لیکن لکھاں سلام اس حسین تے جنہیں آکھیا ہے دودھ پیندا علی اصغر قربان ہو سکدا ہے, نانے دے دین دے اتھے کمپرومائز نہیں ہو سکدا. کدی بھی ایسے ظالم بادشاہ دا ظلم عوام دے اتھے ہوندا دیکھ کے ساڈی اکھ بند نہیں ہو سکتی. اتھے مولانا حسن رضا خان بولے نے, اونچی بولو.
آورمان کس زبان سے ہو بیان عیز و شان اہل بیت کس زبان سے ہو بیان عیز و شان اہل بیت بدہ گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت ایک گل دل تے لکھ لو یہ میرے نبی دے اہل بیت ہی نے جنہ دا چھوڑے آئے نیزے تے قرآن پڑھے آ جا سکتا ہے قرآن دا ساتھ رہی چھوڑے آ جا سکتا حضرت سید سجاد امام زین العابدین ہاتھ کڑیاں پاک کے بھی قرآن سنا مڑالا دس کے آئے بیڑیاں ہاتھ کڑیاں قبول ہو سکتیاں نے لیکن قرآن تے نماز سمو نہیں موڑے آ جا سکتا تے ساریاں گلہ سن کے بھی نبی پاک دیال حق تے آ جاؤ مصطفیٰ کریم دے دین تے آ جاؤ یہی دین ہے جنہیں قیامت تک رہنا ہے انہیں تے رہنا ہے تسی یہ دی حفاظت واسطے کھڑے ہو انہیں صدقے اللہ توڑا نام بھی زندہ رکھ دے ہوئے کس طرح کہ حضرت ابراہیم علیہ السلام رو جدو آگے سٹن لگے تے اس ویلے گو کرلے نے پھوکا ماریاں کہ آگ ود جائے وہ دی پھوکا نہ لگ ودی بھی نہیں سی لیکن وہ دی نیت دی وجہ تو کی ہویا وہ بھی لانتی ہویا تے قیامت تک وہ دی نسل بھی لانتی ہوگی لیکن میرے مصطفیٰ کریم دی محبت آکے ایک کبوتری نے انڈا دیتا غار سور دے اس دروازے دے ہوتے کہ میرا انڈا بھامے قربان ہو جائے لیکن حضور بچ جان دشمن ہی سمجھن کے جناب تھے تو کوئی گزریا بھی نہیں کس واسطے پھر کی ہویا جی کہ صدیاں بعد آج بھی کبوتر چوک مکے وچ ہوئے یا مدینے چ ہوئے لوگ دانے پا رہے نے انہاں نوں مار دے کوئی نہیں کیوں نہیں مار دے کہہ رہے جی اس کبوتری دی نسل نے جنہیں حضور دے نام دے ہوتے جناب قربانی دینے ہویا اپنا انڈا حضور دے راہ وچ بچھایا سی ایک انڈا ایک اپنی نسل دی قربانی دین واسطے ایک کبوتری اگر محبت پیش کرے اللہ قیامت تک اودی نسل نوں شانہ دے دیندا ہے تے پتہ چلیا جو حضور دے نام تے قربانی دیون دا ارادہ کر لوے اللہ اونوں عزت نہیں دیندا اللہ اودیاں نسلاں نوں بھی عزت دیندا سمجھ آئیے کہ نہیں آئی تے اگر تسی چاہندے ہو کہ تواڈیاں نسلاں عزت نال رہن تے مصطفیٰ کریم دے دین دے نیڑے آؤ